سب تو بڑی پہلی سفارش دے بعد درجہ با درجہ کئی سفارشاں انہاں سفارشاں دے وچوں میں ترمذی دی ایک روایت پڑھا میری طرف دیکھو آقا فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ کہہ دے میرے اللہ مینوں جنت الفردوس دا حقدار بنا دے یا اللہ سانو جنت دا حقدار بنا آمین کہہ دیو یا اللہ جنت اندر اعلی مقام دے دے جیڑا بندہ 3 مرتبہ سوال کرے آمینہ دے لال فرماندے نے یہ جنت بول بول کے سفارشاں کرن لگ جاندی ہے یا اللہ انہیں مانگ لے انہوں عطا کر دے انہوں جنت دا حقدار بنا دے اور میاں جنت بھی بول بول کے سفارش کرے گی اگلی گل سنو جڑا بندہ 3 مرتبہ کہہ دے وے اے میرے اللہ مینوں عذاب جہنم تو محفوظ کر لے یا اللہ عذاب جہنم تو میں تیریاں پناواں طلب کرنا یا اللہ عذاب نار تو بچا لے مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے جہنم بول بول کے سفارش کرن لگ جاندی ہے یا اللہ بندہ میرے کول بچنا چاہندا ہے تیریاں پناواں طلب کر رہا ہے میں سفارش کرنی ہاں اینوں میرے عذاباں تو بچا کے یا اللہ اپنی پناواں دے اندر لے لے کہہ لیا کرو خدا دی قسم کہہ لیا کرو موقع بن گیا ہے ساڈی کر منظور تو مولا تیرے در تے ٹکے آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا یا مولا ساڈے گناہاں دی اللہ کوئی حد نہیں پر تیری رحمت نالو بد نہیں ہر ویلے ٹھاٹھا ماردا تیری رحمت دات رہا مولا ربا تو آس کسے دی توڑی نا در اپنے تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر توندینو اوندیے آپ ہے مولا حضرات اللہ پاک کل معافیاں منگیا کرو معافیاں منگن والے رب گناہ معاف کر دے گا رب دا وعدہ گناہوانوں نے کی اندر بدل دے گا معافیاں منگو گے رب رحمت دامی پا دے گا اولاد بھی دے گا اللہ پاک رزق مال اندر برکتاں بھی عطا کرے گا ادھر میری طرف دیکھیں آجے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک سے آپ بھی ہے حضرات بیمار ہو گیا کرے ہڈیاں دا ٹانچہ بن گیا ہے میرے آقا اپنے صحابہ نالیں دی تیمارداری کرن گئے یہ ہڈیاں دی مٹھ بنے ہیں 4 پائی تے 4 پائی بن گیا ہے آقا فرماندے نے پروانیاں کی گل کیڑیاں بیماریاں لگ گئیاں کی کردہ رہنا کی کہندہ رہنا اپنے مالک نہ کیڑیاں گلاں کرنا یہ بول کے کہن لگا سونے ہو ہر ویلے اللہ پاک نہ کوئی گل کرتا رہنا اے میرے اللہ جتنے میں گناہ کیتے نے اگر میرے کل پوچھ کچھ کرنی ہے تے دنیا تے کر لے عذاب دینا ہی دنیا تے دے لے کل قیامت نو یا اللہ میں نو کچھ نہ کمی بل تنظر نفس ما قدمت لغدن کت قیامت نو حساب و کتاب بڑا اوکھا یا اللہ گناہاں دے بدلے جیڑا عذاب دینا ہی دنیا تے دے لے قیامت نو کچھ نہ کمی قیامت نو معاف کر دیویں اندہ سونے ہو ایہی وجہ بیمار ہو گیا میرے آقا فرماندے نے پروانے کیوں انج دیا گلا اپنے مالک نال انج دیا گلا نہ کر انج دیا گلا نہیں کرنیاں چاہی دیا آقا فرماندے نے اٹھ کھڑا ہو تے انج اپنے رب نہ گلا کریا کر اے دعا کسرت نہ پڑیا کر کیڑی ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار حضرات میری طرف دیکھیں آجے آقا فرماندے نے کسرت نہ پڑھیا کر اللہ پاک دے عذاباں تو رب دی پناوی آ گئی دنیا آخرت دا سوال بھی ہو گیا ہے نبی پاک دے اس غلام نے دعا پڑھنی شروع کی تھی اجے ہفتہ ڈیڑھ نہیں
نہیں گزریا اللہ پاک نے دیندیاں ہڈیاں وچوں بھی بیماری کڈ کے اس نبی پاک دے غلام نو اللہ پاک نے شفاواں عطا کر دتیاں دوبارہ تندرست ہو گیا میں عرض کرنا چاہنا محدثین آندے نے جڑا بندہ اے دعا کثرت نہ پڑھے صبح شام دن رات اٹھ دیا پہندیاں دعا پڑھے پرانی تو پرانی مرض لے کے آج اس مجمع اندر کوئی بیٹھا تے گل سنیا جے کوئی شوگر دا مریض ہے کوئی ہارٹ پرابلم لے کے بیٹھا ہے تے کہندے مولانا آپ بیمار ہاں بیوی بیمار بچے بیمار نے کرے میڈیکل سٹور بڑے نے اے سنیا جے گل ذرا دھیان نال پرانیاں تو پرانیاں مرضاں والی میری بہن بیٹی پرانیاں تو پرانیاں مرضاں والے میرے بابے نوجوان میرے بھائی دوست حضرات اے دعا پڑھنی شروع کرن مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے دعا پڑھنا میرا تہاڈا کم ہے پرانیاں تو پرانیاں بیماریاں ہڈیاں وچوں کڈ کے شفا دے دینا آسمان والے رب دا کم ہے پڑھنا کی ہے ربنا میرے نال مل کے ایک باری پڑھو ذرا یاد کرو ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار کہہ لیا کرو معافیاں دے کلمہ پھر اللہ سونیا گل تینوں ہے پسند تیرے اللہ سونیا معافیاں دے کلمہ پھر اللہ سونیا گل تینوں ہے پسند تیرے اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیا معافیاں دے کلمہ پھیرے اللہ سونیا میں عرض کر رہے ہیں جڑا اللہ پاک دے عذاباں تو رب دی پناہ طلب کرے جہنم بول کے سفارش کرے گی یہ درجہ بدرجہ کئی سفارشاں میں بخاری مسلم پڑھن لگا آمینہ دے لال جناب محمد